الحمد لله وكفى والصلاة والسلام الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه وسلم إنما الأعمال بالنيات آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھیں. اس راز سے واقف ہے زمانے والے اس راز سے واقف ہے زمانے والے کہ زندہ ہے محمد کے گھرانے والے. انتہائی قابل صد احترام و صد تعظیم و تکریم میرے محترم و محتشم حاضرین و ناظرین، بزرگان دین، نوجوان ساتھیوں، عزیز بھائیوں، رمضان المبارک دی انشاءاللہ آمد ہے. اور
جڑے مومن مسلمان لوگ ہیں وہ الحمدللہ رمضان دی تیاری دے اندر مشغول ہیں کہ ایسا مقدس اور پاک مہینہ جہدے بارے حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ الشعبان شہری والرمضان شہر اللہ، شعبان میں محمد دا مہینہ ہے تے رمضان میرے اللہ دا مہینہ ہے۔ کیا معنی اللہ دے مہینے دا؟ بھئی حدیث پاکیچ نسایا حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے ہے، لیکن وہ گال میرے اللہ دی ہے۔ جیڑی گال اللہ خود آکھے اکو حدیث قدسی آکھیا ویندے۔ کیا آکھیا ویندے؟ حدیث قدسی، اللہ آپ بولے دے۔ آکسو کی میں بولے دے خدا دی زبان ہے؟ ہاں ساڑھا عقیدہ ایمان ہے، اللہ وجود تو تپاک ہے لیکن اندہ ہی قدرت والا وجود ہے، قدرت والا قرآن اللہ دے ہتھاں دے ذکر ہے کہ قدرت والے ہاتھ، مثلا انسان دے بناون دی واری فرمایا خلقتہ بیدیہ، خلقتہ بیدیہ، بندے کو بنائے بھی کس نال؟ اپنے ہتھاں دے نال۔ تو قدرت والے ہاتھ ہیں، قدرت والیاں اکھی دا بھی ذکر ہے قرآن وچ، قدرت والیاں پنڈلیاں دا بھی ذکر ہے قرآن وچ۔ تو گویا قدرت والا ایک وجود اللہ دا ہے۔ تو روزے دے بارے اللہ خود آکھے میرے محبوب اپنی امت کو آکھ دو الصوم لی وانا اجزی بہ، بئی روایت ہے الصوم لی وانا اجزا بہ، روزہ میرے واسطے ہے تے اندی جزا میں آپ نے سا۔ اللہ تو کیویں جزا دے سے؟ فرمایا وَأَنَا أُجْزَا، توجہ میری طرف کرو نوجوانوں، وَأَنَا أُجْزَا، میں آپ اندی جزا بن ویسا۔ اللہ کیویں؟ فرمایا ہر عمل دا بدلہ دے سا، نمازیوں کو آکسوں جنت لگے بنجوں، حاجیوں جنت لگے بنجوں، زکاة دیون والے ہو جنت لگے بنجوں، صدقہ خیرات والے ہو جنت لگے بنجوں، روزے داروں ٹھہر بنجوں۔ اللہ جنت ہر شے ہے، فرمایا جڑی شے میں تواڈے نال وعدہ کیتا ہا او میں دیونا چاہنا۔ اللہ کیا؟ فرمایا جڑا دیدار میرے کولو موسیٰ کلیم مگدہ رہا ہا کہ رب ارنی ارنی، اللہ اپنا جلوہ دکھا، تے میں آکھا قال لن ترانی، وہ جلوہ تو نہیں دیکھ سکتا۔ اے روزے دارو آج اپنے انوارات تے تجلیات دا میں خود اللہ تو کو دیدار کرانا چاہتا۔ اے دیدار جڑا ہے نا، اے دیدار ایک روزے دار کو تھی سی، بیا شہید کو تھی سی۔ کہ کو تھی سی؟
ایک روزے دار کو تبیا شہید کو. شہید دے بارے بھی حدیث پاک دے اندر آئے کہ دن کی آمد دے جنہیں ویلے اعمال تولے ویسے. اعمال کیا تھی سن؟ تل سن. تو ساکھ سو نماز کیویں تلسی بھائی، روزہ کیویں تلسی؟ یہ اللہ دا قرآن ہے. فرمایا وَنَضَعُ الْمَوَازِينُ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ. اللہ فرمیندے میں تجھے اعمال دا وزن کرے ساؤ دہاڑ قیامت دے. نماز دا وزن سی، حج دا وزن سی، روزے دا وزن سی، زکاة صدقات دا وزن سی. اللہ فرمیندے میں میزان عدل لیسا، ترازو لیسا، تلاوڑا لیسا، اس تلاوڑے دے اتے ہر چیز دا وزن سی. اور میں اللہ ایک وال برابر بھی فلا تظلم نفس شیعہ کہے بندے نال کوئی ظلم نہ کیتا ویسی. وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ فَتَكُنْ فِي صَخْرَةٍ أَوْ فِي السَّمَاوَاتِ أَوْ فِي الْأَرْضِ يَأْتِ بِهَا اللَّهُ. فرمایا او جڑے اعمال انتوالنا او اعمال انہاں دی قیمت پوسی، لیکن کیڑی شے نال پوسی؟ اعمال دی قیمت ایمان دے نال پوسی. کس نال پوسی؟ ایمان نال. اگر ایمان ہو سی وط اعمال دا وزن ہو سی. جے ایمان نہیں ہے وط وزن بولو نہیں ہے. ایمان. اور میرے دوستو میرے بزرگوں میرا ایک جملہ یاد رکھی ونجو کہ جنت جڑی ہے نا، جنت اللہ نے ایمان دے بدلے دے اندر دیونی ہے کہ جیدہ ایمان پختہ ہے ان کو جنت مل سی. جے ایمان نہیں ہے تے ول جنت. اعمال جڑے ہیں اعمال ایتے ایمان کو مزین کرن دا ذریعہ ہیں. اعمال ایمان کو سونا کرن دا ذریعہ ہیں. اعمال ایتے نسیدن کہ ایدے اندر ایمان ہے. ورنہ میرے دوستوں میرے بزرگوں اگر اعمال دے بدلے جنت اللہ دے وے ہاں تے وقت کہہ دے اعمال 15 سال، کہہ دے 20 سال، کہہ دے 25 سال، کہہ دے 30 سال، کہہ دے 50 سال. جو زندگی 50 سال گزری ہے پہلے 16 سال تے اور نابالغی دے اندر بقایا کتنے بچے 34 سال 35 سال. کہہ دے اعمال 60 سال. وقت اللہ کے اگر اعمال دے بدلے جنت 60 سال رہو اعمال ختم ہونا گو فارغ بھائی کہ اون دا بدلہ تھا موک گیا، اون دا بدلہ تھا موک گیا. بنی اسرائیل دی قوم دا ایک بندہ ہا رہبانیت اختیار کی تھی. 500 سال بے روح و ریا عبادت کی تھی. کتنے سال؟
اللہ کو دعا کی تو اس ربا میں گھر بار چھوڑے دا بھی ہوں سارے سونے نبی دی امتی یہ جائز نہیں ہے. آقا دی شریعت چھے کماؤ بھی صحیح, محنت بھی کرو, دکانداری, تجارت, زراعت بالا واسطے کماؤ. روحبانیت حضور دی شریعت نہیں, سابقہ نبیوں دی شریعت ہائی پائی. وہ دعا کی تھی, بیڑی تے چڑھ بیٹھا, سمندر دے ایک جزیرے چون کے لہ گیا جتھا کوئی نہ دیکھن والا نہ سنن والا نہ آکھن والا, لیکن ایمان ہا کہ رزق روزی میرا اللہ دے سی. رزق روزی کون دے سی؟ اللہ. اسادے دکان چو لب دے, تجارت چو لب دے, زراعت چو لب دے, یہ ایک اسباب ہیں. یہ کیا ہے؟ اسباب ہیں. اسباب اختیار کرنے دا شریعت آہدی ہے, لیکن ایمان اے رکھنے کہ وہ بغیر اسباب دے بھی دے سکتے, بغیر اسباب دے بھی. ماں دے پیٹ چ دیتے نہیں دیتا, بولو نا, دیتے نا دیتے. تو میرے دوستوں, میرے بزرگوں, یہ لہ گئے اور اس جزیرے دے اندر اللہ دی عبادت شروع کر دیتی ہیں. سجدے تو سجدہ, نمازاں, یقین و ایمان رب دی ذات تے آ. مالک لم یزل نے, مالک لم یزل نے اتھائی ایک انار دا بوٹا پیدا کر دیتے. سمندر دا پانی کھارا کوڑا, اللہ اتھاؤں ہی جزیرے وچ مٹھے پانی دا چشمہ جاری کر دیتے. اور پانی بھی پی دے, انار بھی کھان دے, بس رب دی عبادت کریں دے. جرلے مرن دا ٹائم آئے, رب کنے دعا منگی اس, اللہ میرا مالک مہربانی کر, میں کو موت دے تے سجدے دے اندر جھکیا ہویا ہوں گا تیرے سامنے. موت سجدے چاہیے, اللہ دے سامنے پیش ہوئے. مالک نے پوچھیا کیا گھرنا ہے؟ اللہ 500 سال دی عبادت اعمال او گھر کے آیا. اللہ پاک نے فرمایا ذرا کو جہنم دے بارو بارو چکر لگاؤ. ایک کتاب دا واقعہ نہیں, حدیث پاک دے اندر آیا کھڑے ہیں. حدیث رسول دا ترجمہ کرے گا پیا. ایک جہنم دے بارو دا چکر لگاؤ. تتیاں ہوائیاں آئیاں, لو جی میں گرمی دی چل دیئے, حلق خشک تھی ویندے, زبان خشک ہو ویندے, لو چل دیئے, زبان خشک تھائیے, حلق دے اندر گرمی پیدا تھائیے, پانی دی طلب ہوئے. آدھے پانی گنہوں پانی نظر نہیں آدھا. جب جان لبتے آئیے, ایک ہاتھ اگھاں ودے, اُدھے اندر پانی دا پیالا. آدھے یار پانی پانی, انہاں کے پانی مفت نہیں ہے, مفت نہیں ہے. اے جناب پیسیاں نال آکھن لگا پیسے تے ہیں کوئی نہ. انہاں آکے اعمال دے بدلے, ہاں ہاں میرے گول 500 سال دے اعمال ہیں پہ, نمازاں ہیں, نمازاں ہیں, سجدے ہیں, رکوع ہیں, التحیات ہیں پہ. 500 سال دے دسو جتنے اعمال آدھے ہو میں دے دینا. انہاں کے جناب اے 500 سال دے اعمال دے بدلے اے ایک پیالہ مل سی. پانچ سو سال دے بدلے اے ایک پیالہ. ہن جلے جہان لبتے ہائی بردہ کیا نہ کردا, وہاں کہ جناب ایک ہنو پانی دا پیالہ دیو, پانی دا پیالہ گھنگی دے,
500 سال دی عبادت اعمال دے دیتن اللہ نے فرمایا ہونی کو میرے کو گھیرنا آ گئے نسا میرا بندہ کیا گھیرنا ہے اللہ وہ 500 سال دی عبادت ہے فرمایا ہوتا ہیک پانی دے پیالے دے بدلے دے آئیں تے ہون میں کو ذرا حساب دے نا کہ وہ 500 سال کتنے پیالے پانی دے پیتے ہیں اس جزیرے اتھا تا کوڑا پانی ہاں تے میں مٹھے چشمہ جو جاری کیتا ہے تے وہ کتنا پانی تو پیتا ہوئی تے وہ 500 سال دے اندر کتنے انار کھا دے ہیں نہیں ذرا انہوں دا حساب و کتاب بھی دے نا فَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهَا وَمَنْ يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهَا آج تے ذرے دا حساب ہونے اعمال تلن ترازو سامنے ہے اللہ نے فاق سیمیا آنا ذرا ہن حساب دے ہن کتاب دے اے بندہ پریشان ہوئے سی زارو قطار رومن لگ ویسی اللہ فرمیسی وہ جنت اعمال دے بدلے نہیں وہ جڑا میرے تے پختہ ایمان ہاں تیرا کہ جلے بیڑی تو نتھا ہمیں ایمان و یقین لے ہاں کہ رزاق میرا اللہ ہے کھماون والا اللہ ہے پلاون والا اللہ ہے اس ایمان دے بدلے آتری بخشش کر کے جنت عطا کرے گا پیا تو جنت ایمان دے بدلے ملیں گے سارا رب دی ذات دے ہوتے ایمان کمزور ہے اللہ دی ذات دے ہوتے ایمان کمزور ہے ایمان نئے بڑے دے زبان نال تے آدھیں گئے کہ اساں مومن ہے اساں کون ہے آدھے ہیں نا یوسف علیہ السلام دے بھیراہن نا حضرت یوسف علیہ السلام کو اندھی ڈالی سٹ آئے کہ نہ سٹ آئے تے والا چولا لہایا نے اللہ دے نبی دا اون چولے دے ہوتے ایک جانور کو ذبح کر کے تے کوڑا خون بھی قرآن دے وجاؤ علی قمیصہ بدم کذب کہ آئین اپنے ابے دے کولو تے حضرت یوسف دی قمیص تے کوڑا خون لائی بندے ہیں جلے کوڑا خون لا کے آئین اللہ دے پیغمبر دے سامنے رون دے بھی آئین پٹے دے بھی آئین قرآن نے ایندہ نقشہ بھی چھکے اللہ دا قرآن دے کہ وجاؤ اباہم عشائی یبکون عشاء دے ٹائم تے آئین رو دے بدن پٹے دے بدن اور آدن قالوا یا ابانا میں نے توجہ کرائے قالوا یا ابانا آکھن لگے اے ابا جان انا ذہبنا نستبق وترکنا یوسف عند متاعنا اللہ دے نبی ایسا دے بابا جان اے ابا جان انا ذہبنا اصل لگے گئے ہس شکار کھیلن تے وترکنا یوسف عند متاعنا تے اصل یوسف علیہ السلام کو اسباب تے سامان کو ملا گیا سے والجوان فاکلہ الذئب ان کو بھگاڑ کھا گئے ان کو نہر کھا گئے تے ایسا کوئی پتہ بھی ہے ابا جان تو سکو آگ سے وما انتا بمؤمن لنا تو سکو آگ سے جو تو سب مومن بھی کوئی نہیں وے مومن بھی وما انتا بمؤمن
معلوم تھیا ایک کوڑ مارن والے دا بھی ایمان نکل ویندے، کوڑ مارن والے دا اساں کوڑ کو کچھ سمجھ دے ہیں نہیں سمجھ دے۔ حدیث پاک ہی چاہندے جیلے بندہ کوڑ مرے دے ایدے منہ چوں بدبو دا ہک اتنا بڑا ببھوکا نکل دے، ہواڑ نکل دیے کہ اے سجے کھبے بیٹھے فرشتے موڈیاں تو ہٹ ہوئے، اتنی بدبو نکل دیے۔ لیکن اسائی کو کہیں گناہ سمجھے، سودا بھی چیندے ہیں کوڑ مار کے، غلط آدھا بیٹھا اللہ ہوتے چاہا ہے کوڑ کو، یعنی اسا کوئی گناہ سمجھ دے کوئی نہیں۔ حالانکہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم نے جرلے فاران دی چوٹی تے اعلان نبوت فرمائے تب بطور دلیل دے سب تو پہلے انہاں کو ایجو پوچھے نے میں نبی تہاڈے اندر 40 سال گزارن، ذرا میں کو اے دسو میں کو سچا پاتے وے کہ جھوٹا پاتے وے؟ بنیاد ایو سچ تے جھوٹ اگوں ہن تو دشمن ابو جہل آکھن لگا میں کلھا جواب دیواں یا ساری قوم؟ پوری قوم آکھیا تو ساڈا وکیل ہے تو دے۔ ابو جہل آکھیا جربناک مرارا، میں ایک مرتبہ نہیں بارہا تو کو آزمائے، ما وجدناک الا صدقا، نہیں پاتا مگر تو کو سچا بھی پاتے تھے سچا بھی پاتے۔ تو میرے دوستوں میرے بزرگوں میں گزارش کر رہا ہوں، جنت ایمان دے بدلے دے اندر مل دیئے۔ ایمان اگرچہ تھوڑا بھی بچہ بدا ہوئے کم بھی بچہ بدا ہوئے، کیوں؟ حدیث پاک دے اندر آؤ دے ایمان ودھدا بھی ہے ایمان گھٹدا بھی ہے، گناہ کریں دے ایمان گھٹ ویندے، نیکیاں کریں دے ایمان ودھ ویندے۔ اس زمن دے اندر ایک حدیث پاک کئی کھڑی ہے میرے دوستوں میرے بزرگوں، میرے آقا امام الانبیاء فخر کائنات تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے لوگوں دن قیامت دے جن اعمال تلسن اعمال دا وزن سی اعمال تلاوڑے دے اتے آسن، لیکن جنت ایمان دے بدلے دے اندر مل سی۔ یہ ایمان جن تلاوڑے دے اتے آسی، فرمایا گناہ والے تلاوڑے اتے لگے ویسن تے نیکیاں والے تلاوڑے جھوک ویسن۔ میرے دوستوں میرے بزرگوں گل چلائیا سے کیڑے مقام تو کوئی یاد ہوئے تا میں گزارش کی تھی کہ دن قیامت دے اللہ تبارک و تعالی روزے دار کو بھی اپنا دیدار کروے سی تے شہید کو بھی اپنا دیدار کروے سی۔ کیوں؟ شہید دا ایمان شہید دا یقین پختہ ہوں دے اپنے رب دی ذات دے ہوتے، ان دا ایمان اتنا پختہ ہوں دے کہ وہ اپنی جان ہتھیلی دے ہوتے رکھ کے میدان عمل دے اندر آوے دے۔ سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ جب مدینہ طیبہ تو چلن مدینہ منورہ تو چلن، بال نال لائنے بچے نال لائنے ہمشیرگان نال لائنے پورا کنبہ قبیلہ آپ نال لا کے خدا دی قسم آپ چلن وڈے ویلے گھر والے نالن اور انہوں نے قدم رکھن مدینہ دی سرزمین تے۔ میں ایک روایت دے اندر پڑھیں حضرت امام حسین پہلے اپنے خانوادہ کو ٹورے آپ پچھو ہن جلے آپ آخری فردھن گھر جو نکلیں ایویں پلو چاہتی نے جے مقام دے ہوتے
بیبیاں نے اپنے قدم رکھے ہن، مائیاں نے بیٹیاں نے اپنے پاک قدم رکھے ہن۔ سیدنا امام حسین ان جھا دی مٹی کو، انہاں نشانہ دی مٹی کو چاہ کے اپنی جھولی دے اندر پہندے آئے۔ کسے پوچھے کیوں؟ فرمایا نبوت دا گھرانہ ہے، پاک گھرانہ ہے، با پرد گھرانہ ہے۔ میں یہ نہیں چاہتا کہ صبح جب لوگ اٹھن تے انہاں قدمہ دے نشانہ کو دیکھ کے آٹھن کہ نبی دے گھرانے دی فلاں بیٹی دا اتنا قدم ہا، اتنا پیر ہا، فلاں بہن دا اتنا قدم اتنا پیر، وہ مٹی کو بھی سنبھال کے رکھے نے۔ وہ اتنا با پرد گھرانہ، اتنا پردے والا گھرانہ۔ میرے دوستو، میرے بزرگوں، سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جب کچھ منزلہ پہنچن، خبریں ایسیاں آمن لگیا کہ حالات کوفے والیاں دے درست نہیں ہیں، تے آپ نے اپنے چچا زاد حضرت مسلم بن عقیل کو فرمایا، بھائی مسلم تساں پہلے ونجو، حالات دا جائزہ چاہو، حالات دا اندازہ کرو اور میں کو اطلاع کرو تاکہ میں اس حوالے دے نال انہاں حالات دے اندر چلنا۔ آپ چل پائیں، حضرت مسلم بن عقیل آپ دے فرمان دے نال جب کوفہ دے اندر پہنچن، کوفہ دے اندر پہنچن، انہاں لوگاں نے بڑا استقبال کیتے، بڑی محبت نال پیش ہیں، بڑا پیار کیتے نے، اور جماعتاں در جماعتاں، جوق در جوق آکے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دے ہاتھ دے ہوتے بیعت پہ کرینل، انہاں دے ہاتھاں دے ہوتے بیعت پہ کرینل، چندے پہن آپ دا عقیدت اور محبت دا اظہار اس قدر والہانہ ہا، اس قدر زیادہ ہا کہ حضرت مسلم بن عقیل نے خط لکھے جناب سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ، بھیا باغ پک چکن، پھل تیارن، لوگ عقیدت دا اظہار کر رہے ہیں، محبت دا اظہار کر رہے ہیں، مہربانی کرو تسا تشریف گھناؤ۔ انہوں خط چلے جناب امام حسین دو پہنچے تے جناب انہوں کچھ بے ایمانہ نے، یہودی نسل لوگاں نے خط لکھے یزید دو کہ حضرت مسلم بن عقیل آ گئے، حالات دا پاسا پلٹ چکے اور وقت تیرے نال ساتھ نہیں پیا دینا، لوگ زرد دوق در جاؤک در جاؤک حضرت مسلم دی بیعت پہ کریں گے۔ انہیں کیا کیتے؟ بدبخت نے عبید اللہ بن زیاد کو بصرے دے نال نال کوفے دی گورنری دا بھی آرڈر پیش کیتے۔ عبید اللہ بن زیاد بھیس تبدیل کر کے آئے اور جب پہنچے کوفہ دے اندر شکل بدلی ہوئی، نقاب چہرے دے اتے پاتا ہویا، پہنچے والی کوفہ کو اندھی معذوری دا آرڈر دکھائے سی، اور آپ گورنر بن کے ماڑی تے چڑھ گئے۔ اتھوں اعلان کیتے سی کہ جڑے بندے جناب مسلم بن عقیل دی بیعت کیتی کھڑن وہ تروڑ دے ون ورنہ میرے جیسا اور برا کوئی نہ پیش آسی۔ جڑے ایمان والے ہن اتے حضرت مسلم دے نال، تے جڑے ایمان کمزور ہا بے ایمانن لکھے نے جناب مسلم بن عقیل صبح دی نماز پڑھائیے، ہزاروں لوگن ظہر پڑھائی نے، ادھے بچ گئے، عصر پڑھائی نے، ترہائی بچ گئے، مغرب پڑھائی نے۔ آپ نے سلام جو پھیرے
تو پچھو 2 بندے باقی ہیں. کتنے؟ 2 بندے باقی سارے زور دے گئے. کیا اکسوں انہوں دا ایمان. اساں اپنے ایمان دا اندازہ کروں. اج تھوڑے کو کوئی قربانی منگے، ہلو جان دی قربانی تو دور دی بات ہے، منڈی تو سال بعد اللہ منگ دے تو وہ بھی ڈبلے تو ڈبلا جانور گلے دے نہیں گلے. ٹھیک ہے نا. ہن جڑے جناب حضرت مسلم بن عقیل دے واسطے کھڑ گئے، کون میرے آقا دو جہاں صلی اللہ علیہ وسلم دے بڑھڑے صحابی، بوڑھے صحابی. تو حال ہے میں تھوڑے کول نہ پوچھاں کہ اس صحابی دا نام کیا ہے. بڑھڑے نہ بولن، نوجوان کوئی دسن. میں تے کو آکھیں یہ سارا حال ہے. میں غلط آتا بیٹھا. انہوں ایک چھوٹا جے بچے کو لو پوچھو 5 12 14 دے نام دسے دے نہیں دسے اللہ ہوتا تھا. اندے جو سارا قصور ہے اپنے اکابر دی تاریخ کو یاد رکھنے. سا کو علم ہی نہیں، پتہ ہی نہیں ہے، زبانی کلامی دعوے دار ہیں. ایک صحابی جنہ دا نام ہانی بن عروہ، ہانی بن عروہ حضور دے بڑھڑے صحابی آکھن لگے اے مسلم بن عقیل دیکھ گندے وے اہل کوفہ دا حال. تمام تو کچھ چھوڑ کے چلے گئے پر میں تے حضور دا غلام ہاں. میں تھوڑے نانے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر رہ گیا. آؤ ہن جائے پناہ تھوڑے کول ہور کوئی نہیں. میں تو کو اپنے گھر دے اندر گھن جلدا، میرا گھر تھوڑے واسطے حاضر ہے، جائے امان ہے، جائے پناہ ہے. میرے کو تشریف گھرنا ہو سعادت مندی ہو سی. حضرت مسلم بن عقیل کو جناب ہانی بن عروہ نال لا کے گھر دے اندر گھرنا ہے. عبید اللہ نے ڈٹھے میری تجویز کارگر تھی گئی ہے. ایک کوفی لا یوفی سب لوگ جڑے محبت اہل بیت دے دعوے کرن والے ہیں سب نبی دے اہل بیت کو چھوڑ کے لگے گئے. تے صحابی حضور دا نشے نے وہ ایک غلام حضرت ہانی گھن کے گئے جناب مسلم بن عقیل کو. لوگ تو قوادن کہ صحابہ تے اہل بیت دے درمیان عداوت آئی، شقاوت آئی، لڑائی آئی، جھگڑا ہا. میرے دوستوں، میرے بزرگوں، کوڑ برے دل، جھوٹ بولے دل. حضرت ہانی گھر دے اندر گل گئے. عبید اللہ بن زیاد کو پتہ چلے، ان پیغام بھیجے ہانی کو آکھو مسلم میرے حوالے کریں. آپ نے کوئی گل نہیں سنی. بالآخر گرفتار کروا کے انہیں حضرت ہانی کو اپنے دربار دے اندر کھڑا کیتے. اکل لگا ہانی تو میرے خیز و غضب کو نہیں جاندا، میرے غصے کو نہیں جاندا. 2 گلہ ہن توجہ کرائے، 2 گلہ ہن یا مسلم میرے حوالے کرو تے یا ول تیری جان میں ختم کرے سا، تے کو پھانسی تے چڑھے سا، تیری گردن اتارنے سا. بس 2 گلائیں چوں ایک گل چڑ گل. حضرت ہانی بن عروہ آکھن لگے او ظالماتے کو پتہ نہیں میں تے حضور دا غلام ہاں، تے حضور دے
اہل بیت دا بھی غلام تو ہانی منگی آدھے جان مانگو تو جان دے گے مال مانگو تو مال دے گے جان مانگو تو جان دے گے مال مانگو تو مال دیں گے مگر یہ نہ ہم سے ہو سکے گا کہ محمد کا جاہو جلال دیں گے جان چلی بنجے پرواہ نہیں مال چلا بنجے پرواہ نہیں ہر شے قربان کرن واسطے تیار ہے پر اپنی زندگی دے اندر حضرت مسلم کو تیرے حوالے کرن واسطے تیار نہیں میرے دوستوں میرے بزرگوں اہل بیت کی محبت سارے ایمان دا حصہ ہی نہیں بلکہ سارا ایمان ہے سارا یقین ہے میرے دوستوں میرے بزرگوں اساں اللہ دا قرآن پڑھتے ہیں قرآن آکھے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى میرے محبوب جن دنیا تو رخصت ہو من لگن فرمائے لوگوں میرے قربا دا میرے نال محبت کرن والیاں دا میں تولے کول سوال کرے دا میرے گھرانے نال محبت کرائے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى میرے گھرانہ میرا گھرانہ میرے دوستوں میرے بزرگوں ان فیصلے کو توڑے ہن دھی گھرانے بھی چھے تے گھر والی گھرانے چھے وہ کوئی نہیں بیوی گھرانے چھے بیٹی بھی گھرانے بھی چھے ہولے ہولے بولیں دے بھی کچھ چپ کریں دے پراپگنڈے دا اثر ہے توڑے ذہن تے کہ نعوذ باللہ اے نبی دے غیر ہے جن دے حجرے وچ اج تک نبی پاک ستے پہنو نبی دے غیر یارے 2 کلو دا سر ہلیں دے بھی ادھے تولے دی زبان نہیں بھی ہلیں دے کیا خیال ہے توڑا میرے دوستوں میرے بزرگوں جناب حضرت حانی بن عروہ رضی اللہ تعالیٰ عنہ آکھن لگے ابن زیاد میں تیری دربار دے اندر ہوں میں حضور دا خدمت گزارا ہوں جویں حضور دا غلام حضور دے گھرانے دا بھی غلام خبردار ہن آکھی ولا ناک سے اس بے ایمان نے آکھا اس بے ایمان نے آکھا اے بوڑا بندہ ہے ایگو جناب اور بالا خانے تے گھن منجو ولا ایک واری پوچھو اتنی چھتے گھن گئے آکھن لگے ہن بھی ٹائم ہے ہن بھی وقت ہے کہ جناب حضرت مسلم دراز نے سارے حوالے کرنے ورنہ تے کوئی تھون چھت تو دھکانے سو حضرت حانی آکھن لگے جڑی گل اتھا آکھیام اتھا بھی ہوا گلہ تھا پتہ نہیں تیرے ابن زیاد کو اوتے حلدہ بھی نہیں ہے ایمان ایسا پختہ ہے یقین ایسا پختہ ہے میرے دوستوں میرے بزرگوں صحابہ اوہن جنہ دے ایمان دا میرے اللہ نے امتحان گیتے قرآن چاکے اولئک الذین امتحن اللہ قلوبہم اتے او لوگ جنہ دے دلوں دا میں خدا نے امتحان گیتے نعرہ تکبیر شان رسالت ہوا کہ ولا پوچھنے آکھن لگے میری عمر 80 سال بوڑھا ہاں جسم کمزور ہے ہانیا دن جسم کمزور ہے جان کمزور ہے پر ایمان کمزور
نہیں ہے. اس ظالم نے آ کے اتھائی سر قلم کر لو. آپ نے فرمایا بے شک سر قلم کر لو میرے جان دے روئے بھی جو بھی محبت اہل بیت دے چشمے پھٹ سے اتھاؤں. حضرت ہانی دا سر قلم کر کے سٹ لیتے نے, وجود دو ٹکڑے کر لیتے نے, لیکن حضرت مسلم انہوں نے حوالے نہیں کیتے گئے. بلاخر اس ظالم دی بدبخت کتیا نے ظالمہ نے تلاش شروع کی تھی. حضرت مسلم بن عقیل وہ پتا چلے میری تلاش دے اندر میری تلاش دے اندر آپ نے فرمایا سلا شیوا بہادری ہے, جرت ہے, شجاعت ہے, لکڑ نہیں, چھپڑ نہیں. بربلا مسجد دے اندر آ گئے. کتنا آ گئے؟ مسجد دے اندر آ گئے اور بڑی جرت دے نال مقابلہ کیتے نے انہاں کوفیاں دا. آپ نے فرمایا ظالموں اندر دا روپ اے منافقت والا روپ تساں اگر پہلے ظاہر کریں دے میں کو اور کوئی افسوس نہیں, اور کوئی ارمان نہیں. میں اپنے بھائی حسین دو خط لکھ بیٹھا میری جان ہوتے چلی ویسی پرواہ نہیں ہے, لیکن میرے بھائی دے نال بیویاں بھی ہیں, بچے بھی ہیں, معصوم بھی ہیں, بیٹیاں بھی ہیں. جنگل بیابان دا سفر ہے, تکلیف دے سفر ہے, پردہ دار بے کو ہناں دا غماں دے, ہناں دا دکھاں دے, پر انہاں ظالمہ دے ہوتے کسی بھی گل نے اثر نہیں کیتا. انہاں نے حضرت مسلم بن عقیل دے ہوتے تیرہ دی بارش کیتی ہے. ایک ظالم نے ود کے اگاں پرچہ مارے, آپ دا اے ہونٹ مبارک شہید ہو گیا, ہونٹ کٹ گیا. مائی ہے حضرت ہانی دے گھر دی پیالہ پانی دا بھر کے گن آئی ہے. شام تک آپ انہاں دلال مقابلہ کرے دے رہ گئے اور پیاسے ہن مائی پانی گن آئی ہے. آپ نے پیالہ منہ تے رکھے, خون وحدہ ہویا اس پیالے دے اندر ہے. فرمائے مائی اس دنیا دے پانی دی نہیں, میں تے حوض کوثر دا جانی جا کے پیس. میرے دوستوں, میرے بزرگوں, کچھ نوجوان بچیاں دی خواہش ہے کہ حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ دی شہادت دا تھوڑا جیا چلو حصہ سنا لو. گال ہے ایمان دی, گال کس دی؟ ایمان دی. اصل لوگوں دا ایمان کمزور ہو چکے, واقعاتی گلاں سن کے اساں محظوظ تا تھیندے ہیں, لیکن جرلے جلسہ گاہ چو اٹھ دے ہیں, مسجد جو اٹھ دے ہیں, ڈلہ چھنڈک کے لگے ہوئے دے. ول کوئی گال یاد ٹھیک ہے نا. تو اج دے میرے ہی واضح چو یا شاید یاد کرے سو جنت کس دے بدلے ملنی؟ ایمان دے بدلے. ایمان پختہ کرو. اعمال ہیں ان کو مزین کرنے دا ذریعہ. سارے محترم بھائی اسلم صاحب نے میں کو آکھے سارا ارادہ تھی نہ پہ کہ این مسجد کو وسیع کروں تے نواں بڑھاؤں. تھوڑا کیا ارادہ ہے؟ مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی جنہ دل تھردا پہ زون و سبحان اللہ کی دعات دے رہا. مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دی. مدینے وچ پیا
वसदा मुहम्मद नाल यारां दे इवें सजदा फलक ते जिवें चन नाल तारां दे मदीने विच पिया वसदा मुहम्मद नाल यारां दे इवें सजदा फलक ते जिवें चन नाल तारां दे मदीने विच पिया वसदा मुहम्मद नाल यारां दे जरा जोर नाल सुभान अल्लाह इदे दरबार ते फलकी मलक दी रात आंदे हैं अज अगर तुम बंदे कहनी ते अल्लाह दे फरिश्ते सवेरे शाम आंदे पना को सुभान अल्लाह इंदे दरबार विच फलकी मलक दी रात आंदे हैं फकत वेखण किते दरबार विच जलवे मज़ारां दे इवें सजदा फलक ते जिवें चन नाल तारां दे मदीने विच पिया वसदा मुहम्मद नाल यारां दे इंदे दरबार दे रुतबे बुलंदन अर्श आज़म तू इंदे दरबार दे रुतबे बुलंदन अर्श आज़म तो अदब तो झुक वजन बेखुद जिथा सरताज दारां दे अदब तो झुक वजन बेखुद जिथा सरताज दारां दे ना इतना कुर्ब दा मौका वसी जिबरील नू मिलया ना इतना कुर्ब दा मौका वसी जिबरील नू मिलया जिवें सई नाल इन डेरे लगे मखसूस यारां दे जिवें सई नाल इन डेरे लगे मखसूस यारां दे इवें सजदा फलक ते जिवें चन नाल तारां दे वहमा अजब नसीब उन्हां दे भाइयो जड़े संगत हुजूर दी रले सिद्दीक उमर उस्मान अली इथों भर गए चारों पल्ले पर सब तो अध के सिद्दीक उमर ते चढ़े जई फैज दी छले ओ ता अज भी कोल रसूल दे वसदे यारो वेखो रब दा फजल जरा जोर नाल सुभान अल्लाह मदीने विच पिया वसदा मुहम्मद नाल यारां दे हरे गुंबद उते हर वात हिन रहमत दियां ठाठां हरे
ہر وار ان رحمت دیاں ٹھاٹھا جتھاں ان مستقل ڈیرے ڈوہاں خدمت گزاراں دے ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے مدینے وچ پیا وسدا محمد نال یاراں دے سنجو کزلی جندے رب نے رلائے تا قیامت ہن سونے دے یاروں دے سنجو کہن رلائن اللہ سے آکھو تو سبحان اللہ سنجو کزلی جندے رب نے رلائے تا قیامت ہن مزے چندے پے باغات جنت دے بہاراں دے ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں دے آخری مصرع زور نالک سبحان اللہ تیری مدحت صحابہ تے قلم چل دی رہے کم تر تیری مدحت صحابہ تے قلم چل دی رہے کم تر کہ شاید ٹل ونن ڈکھڑے کی نا دل دے بیماراں دے کہ شاید ٹل ونن ڈکھڑے کی نا دل دے بیماراں دے ایویں سجدہ فلک تے جویں چن نال تاراں